السلام علیکم، کی حال چال ہے میرے ویراں دا، پردیسی بھراواں دا؟ اوہنے کہیا، اک واری اک امیر زادی نوں نا اک پیپر دے اتے غریب خاندان دے اتے مضمون لکھن دا سبق ملیا کہ توں غریب خاندان تے مضمون لکھنا جے۔ تے اوہنے پیپر پھڑیا تے اکھاں بند کر کے بہہ گئی تے ہن کہندی بھئی میں کی لکھاں؟ اوہنے کیہڑا غریبی ویکھی سی۔ اوہنے پیپر لکھنا شروع کیتا۔ اوہنے کہیا جی اک غریب خاندان اے، اک ماں اے، اک پیو آ، اوہناں دے چار بچے نیں۔ تے غریب جیہڑے بچے نیں، اوہناں دے کول آئی فون نیں سیکنڈ ہینڈ، تے اوہناں کول دو گڈیاں نیں، اک پراڈو تے اک BMW، تے اک بنگلہ اے اوہناں دے کول۔ تے اوہناں بنگلیاں دے وچ چار اے سی، بنگلے دے وچ چار کمرے نیں، چاراں کمریاں دے وچ سیکنڈ ہینڈ اے سی لگے۔ تے جیہڑا نا بھئی اوہ خاندان بڑی مشکل گزارا کر رہیا، اوہناں کول اگے وسائل نئیں۔